حضرت اسماعیل علیہ السلام اپنے مقام بھی گلی چی پہنم تے دماغ صحیح سی. دماغ ساڈے منڈے دے دماغ خراب ہوئے پے نا, انہاں دماغ صحیح سی تے پتہ کی کہندے نے, فرماندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی, اے تے خوشبو میرے ابے دی جاپ دی, حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی. گھر آئے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ہے, ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے, پر آندی ہے حسنو جس دے دی صفائی ہے. گھر آئے خوشبوواں پیاں ہوندیاں نے, برکتاں نظر پیاں ہوندیاں نے. آپ فرماندے نے کون آیا صحیح, برکتاں پیاں نظر آندیاں نے, خوشبوواں نظر آ رہیاں نے. بیوی دے دسن دے انداز کہندی ہے داڑھی ہناتی رنگی ابراہیم نام سی, داڑھی ہناتی رنگی ابراہیم نام سی, پیاروں تے شوقوں تھانوں او کہندے سلام سی. ونگی چگاٹھ کوئی گل سمجھائیے, ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے, پر آندی حسنو جس دے دل دی صفائیے. اما جی حاجرہ حضرت سارہ علیہ السلام دا آپ سوکنے والی بات ہوئی, اللہ پاک نے مکہ شہر آباد فرما دیتا. مکہ دیاں بہاراں رب نے لاتیاں. مائی صاحب مکہ مکرمہ دے اندر کلیاں ہی نے بڑو جرم قبیلہ لنگیا نا, وہ اگے بھی اتوں لنگتے سن. انہوں نے ویکھیا کہ آ جانور جڑے نے پانی تو بغیر نہیں رہ سکتے. انہوں نے تلاش کیتا, حضرت حاجرہ علیہ السلام نو ویکھیا کہ اما جی حاجرہ نے گوچ بچہ لیا ہے, کلیاں ہی بیٹھیاں نے. اے سارے کافرے والے آ گئے, آ کے کہندے نے مائی صاحبہ نو اگر تسی اجازت دیو تے اسی ایتھے بستی قائم کر دئیے. اما جی اگے چاہدیاں سن, کلیاں رہ رہ کے اکتا گئیاں سی. اما جی فرماندیاں نے ایک شرط دے کہ پانی دی ملکیت قبضہ میرا ہی رہے گا, تو انہوں استعمال کرن دی اجازت ہوئے گی, بستی قائم کر لو. انہوں نے بستی قائم کر لی. بڑو جرم قبیلہ یمن چو آئے, انہوں نے اپنے پچھلیاں نو بھی ساتھ لیا, آبادی ہوگی, مکہ شہر آباد ہو گیا. بابا جی ابراہیم پیغمبر علیہ السلام دی اللہ نے دعا منظور فرما لی, جڑی انہوں نے دعا کیتی سی, ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. حضرت ابراہیم پیغمبر علیہ السلام کہندے نے یا اللہ میں اپنی بیوی تے بچے نو جنگل بیابان چ چھوڑ چلیاں, وہ جاڑاں چ چھوڑ چلیاں. اللہ سونیاں ایتھے بہاراں لا دیں. بابا جی دی دعا اللہ پاک نے منظور فرما لی. اج ویکھو کنے لاکھ بندے نے حج کیتی, کنے لاکھ بندہ. اللہ سیدنا اسماعیل علیہ السلام قربانی تو بعد جوانی دے نیڑے نیڑے نے, تے سیدہ حاجرہ علیہ السلام نے اللہ کو لے جانے دیاں تیاریاں کر لیاں, کیونکہ موت والا معاملہ ایسا ہی ہے, ایک کسے تو ٹلدا ہی نہیں. موت ہر بندے نو آنی آنی ہے. ایک دن
موت دا پیالہ پینا ہی پینا ہے، کیونکہ قرآن کہندا ہے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ اللہ فرماندے نے محبوبہ اس دنیا تے صدوں کسے بھی نہیں رہنا، کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت چکھنی ہے، موت آنی ہے، او دا جی کرے بچپنے چ بلا لوے، او دا جی کرے جوانی چ بلا لوے، او دا جی کرے بڑھاپے چ بلا لے، او دیاں مرضیاں نے نام۔ حضرت حاجرہ علیہ السلام نے اللہ کو لے جانے دیاں تیاریاں کر لیاں، بی بی حاجرہ فوت ہو گئی، حضرت اسماعیل علیہ السلام کو لے کلی ماں سی، وہ بھی اللہ پاک کو لے چلی گئی۔ حضرت اسماعیل علیہ السلام دی عمر 15 کو سال دیے، ان جی نہیں لگتا، چاہتے نے فلسطین دے اندر بابا جی ابراہیم علیہ السلام کو لے چلا جاواں، پر جرمی لوگ بنو قبیلہ بنی جرم، اے لوگ بڑے سیانے سن، انہوں نے کہا ایو جن نوجوان روز روز نہیں ملتے۔ حضرت اسماعیل علیہ السلام بھی انہوں نے اپنے چودھری دی بیٹی دے نال شادی کر دیتی نام، اللہ اکبر اللہ۔ حضرت اسماعیل علیہ السلام نے شادی کروا لی، گھر آباد ہو گیا، رونقاں لگ گئیاں نام۔ بابا جی ابراہیم علیہ السلام گائے بگائے وقتاً فوقتاً حضرت سارہ علیہ السلام کو اجازت لے کے اپنے بیوی تے بچے دی آ کے خبر لیندے سن، اللہ اکبر اللہ۔ امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح بخاری چ لکھے نے کم از کم نبی علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام 4 دفعہ حضرت اسماعیل علیہ السلام نو ملنے واسطے آئے۔ اللہ اکبر اللہ۔ اصل تے جنہ دے پتر بچھڑ جان نہ پتہ انہاں نوں ہوندا ہے، دعا کرو اللہ بچھڑیاں نوں موڑ دے۔ مولوی خلیل دا بیٹا جوان گم ہویا ہے، دعا کرو اللہ واپس لے آئے۔ اللہ جنہ دے ویر پتر بچھڑ گئے نے مولا تو واپس موڑ دے۔ اللہ فوت ہو جائے نا تو برداشت ہو جاندہ ہے، جڑا اونج رول جائے نا وہ ماپیا تو برداشت نہیں ہوتا۔ اللہ کسے کیا ہے نا دل وچ تانگ ہمیشہ اوپر سپیکر بند کرانے بند کر دی، دل وچ تانگ ہمیشہ رہندی، دیسو دور گیاں دی دور گیاں، دل وچ تانگ ہمیشہ رہندی، دیسو دور گیاں دی دور گیاں، پردیسی ہویاں دی دل دی تانگ نہ جاندی۔ جڑا دور ہوئے نا بندے دے ذہن چندہ پتہ نہیں کس حالت سے، جڑا فوت ہوئے نا وہ تو چلو برداشت ہو گیا بھی فوت ہو گیا، جڑا دور چلا گیا اللہ کے دعا کرو کسی دا پتر دور نہ جائے۔ اللہ بابا جی ابراہیم علیہ السلام چکر مار دے سے، یا تا براق تے بہ جاندے سے پھیرا مار کے واپس، تے یا جناب اونٹڑی تے بیٹھ کے نا تے حضرت اسماعیل علیہ السلام مکے سن، مکے ملنے واسطے آ جاندے۔ قدرت اللہ دی نا بابا جی ابراہیم علیہ السلام آئے تے اسماعیل علیہ السلام کرے کوئی نہیں، بابا جی ہزاراں میل دور سفر طے کر کے مکے آئے، اسماعیل کو کوئی نہیں۔ اب فون تو ہے نہیں سی، نہیں تو فون کر کے پہلا پتہ کر لے بھی تو ہے گا کہ نہیں ہے گا، پوچھ لیں ہے نا، یہ تو سلسلہ ہی نہیں سی۔ اللہ اکبر۔ تے بابا جی جنہ ذکر اللہ نے نہیں دسیا پتہ ہی لگیا۔ حضرت ابراہیم علیہ السلام مکہ مکرمہ آئے، پتہ لگا حاجرہ فوت ہو گئیاں نے، تے اسماعیل علیہ السلام بھی شادی ہو گئی ہے، پیو تو بغیر ہی شادی ہو گئی۔ اللہ دے کام دیکھو، باپ بھی کوئی نہیں، برا کوئی نہیں، ماں تر گئی، بعد نے لکھیا کہ ماں بیاہ کے تر گئی، شادی کر کے پھر تر گئی، وہ جڑی خوشیاں ویکھنیاں سی نا وہ بھی نہیں ویکھ سکی۔ اللہ یہ آسماناں والے دیاں مرضیاں نے نا، اوتھے کو کہہ نہیں سکتا کی کیتا۔ بابا جی ابراہیم علیہ السلام
پتہ لگیا حضرت اسماعیل علیہ السلام بھی شادی ہو گئی ہے تے مکان پوچھ کے جا پتر دی کنڈی کھڑکائی تے آواز دیندے نے اسماعیل اسماعیل، پتر دے دروازے تے جا کے بابا آوازاں پیا ماردا ہے اسماعیل اسماعیل۔ اللہ نے تام فرشتیاں نوں بھی یہ سبق دیتا ہے تسی بھی اگر جاؤ بندے بن کے میرے پیغمبر ابراہیم دے گھر جاؤ اگر بندے بن کے تے سلام کہن تو بغیر نہیں جانا، ایویں نہیں سیدھا منہ چکی جانا، اجازت لے کے سلام کہہ اللہ۔ نبی علیہ السلام دا ایک صحابی غالباً حضرت سعد رضی اللہ تعالی اگے نا منڈیاں تو خیر پتہ کوئی نہیں، بابیاں تو پتہ ہے نا، پھلے ہوندے سن باہر ویلیاں لگے چھاپیاں دے جوڑ کے نا پھلے بنا دینے تے او بند کر دینا۔ اللہ انہوں نے نظر ماری نا بھی نبی علیہ السلام آ رہے ہیں تے اپنے جڑا پھلا سی نا دروازہ گیٹ او دے کول آ کے کھلو گے تے گھردیاں نوں کہن لگے تسی نہ بولیا جے میں آپ ہی گل کرنا۔ تے کون آ رہا ہے؟ 1.25 لاکھ نبی دا سردار پیغمبر محمد، آپ تشریف لے نا تے صاحب دے دروازے باہر کھلو کہنے السلام علیکم۔ حضرت سعد اندر کھڑے کھڑے آندے نے وعلیکم السلام، اچھی نہیں بولے۔ میرے نبی نے تھوڑی دیر ٹھہر کے پھر فرمایا السلام علیکم، سعد نے پھر ہولے جواب دیتا۔ تیسری دفعہ میرے نبی نے پھر سلام بلایا، حضرت سعد نے پھر ہولے جا جواب دیتا۔ اگوں میرے نبی نو آواز کوئی نہ آئی، سعد دے جواب دی آواز کوئی نہ آئی تے نبی علیہ السلام واپس مڑ پے۔ حضرت سعد جلدی جلدی دروازہ کھول کے پیچھے دوڑ پیندے نے، سونیا مڑے جاندے جے، آپ فرماندے نے سعد کرو جواب کوئی نہیں آیا، میں اس واسطے مڑیا جا رہا سا۔ سعد فرماندے نے سونیا جواب تے میں دیتا ہے والا مسمیتا محبوبہ، پر تواڈے تک آواز نہیں پہنچائی۔ میں چاہتا سی کہ اللہ دے نبی بار بار ساڈے واسطے دعاواں فرمان۔ سلام علیکم دا معنی تے یہی ہے نا بھی اللہ تواڈے تے رحمت نازل کرے گا، سلامتی کرے گا۔ بابا جی ابراہیم علیہ السلام پتر دے دروازے تے آواز پہ دیندے نے اسماعیل اسماعیل۔ تینوں چودھری دی تھی سی، سردار دی بیٹی سی، آندھی ہے بابا اسماعیل کرے کوئی نہیں۔ آپ فرماندے نے بیٹا اسماعیل کتھے گئے نے؟ دل بڑا اداس ہے، ملن واسطے آیا وام تے نو اگوں بول کے آندھی ہے بابا جی کی پوچھ دے ہو؟ حضرت اسماعیل علیہ السلام نو شکار دیاں آتاں پیاں نے، باہر چلے جاندے نے، سارا سارا دن نہیں آندے۔ آپ فرماندے نے اچھا پھر سنا تواڈا گزارا کیویں ہو رہا ہے، وقت کیویں پاس ہو رہا ہے؟ اے بی بی اگوں جواب دیندی ہے آ سنیا جے ذرا دھیان نال، بخاری پڑھ کے ویکھ لے، فتح الباری پڑھ کے ویکھ لے کی جواب دیندی ہے۔ مولانا مرحوم دی زبانی آندی ہے مینوں کی پتہ کدرے کھجل ہو رہے آئے، خبرے او کدرے شکار نو گے آئے، پوچھیا نبی حال تساں دا کے آئے، سوکھا کے اوکھا دسی جائیں۔ تے کی جواب ملیا؟ آکھن لگی بابا کوئی حال نہیں چجدا، ات کنالی نال ٹھوٹا پیا وجدا، جے ملے شکار ساڈا پیٹ ہے رجدا، نہیں تے فاقے تے فاقہ ساڈے تائیں۔ اے میرا کام ہی ہے، میں گزارا کیتی بیٹھی ہاں، ادھر رہن دا حال تے کوئی نہیں، کئی دن فاقیاں تر جاندے نے۔ بابا جی ابراہیم نبی فرماندے نے جدوں اسماعیل فقری علیہ السلام انہوں میرے والوں سلام
کہہ دینا نالے انہوں کہیں فالی یوغیر اتما تابابے کام انہوں یہ گل کہہ دیں اپنے دروازے دی چگاٹ ونگی کیوں لا چھڑی سوکھ ان میں آواں تے میرے آن تک چگاٹ بدل چھڑے اب پانی مو گیا تیمم کر لو بھائی کوئی بات نہیں اللہ نے اجازت دیتی یا دعا کرو اللہ بتیاں نو ہدایت دے دے اجے آج بھی عید ہے نا کل بھی پرسوں بھی سی کل بھی سی اج بھی عید ایک تو مسئلہ ہور دس دیا کل عصر تک قربانی بندہ کر سکتا ہے یعنی کہ کل عصر تک 4 دن قربانی دی اجازت 4 دن کڑیاں رہتا نے سبحان اللہ اے اونا دی سنت ہے اونا بابیاں دی سنت محنتاں کر گئے نے رج دے سی پہ کیونکہ رجے ہو نا گوشت نال یہ مالک دیاں کرم نوازیاں نے نا انہوں نے محنتاں کیتیاں امت محمدیہ رج رہی سبحان اللہ کئیاں نے کل قربانیاں کیتیاں کئیاں پرسوں کیتیاں کئیاں اج کیتیاں کل میں نے ٹیلی فون تے ایک بندے پوچھا حافظ عبدالقادر روپڑی اللہ انہاں دی قبر منور فرمایا وہ چوتھے دن عصر ویلے قربانی کرتے سن کیا بھی چاہتے میں نے اتنے مسئلہ پوچھنے دی کیڑی لوڑ ہے یعنی کہ کل عصر تک انسان قربانی کرنا چاہے تو کر سکتا ہے بہانے بونے کوئی نہیں اللہ قربانیاں کرن دی توفیق دے پر میں ایک گلو بڑا حیران ہوں بھی قربانی ایک ہوندی ہے تے کھلاں لین والے پتہ نہیں کنے ہوندے کئی بندے دا دان ہی چاہتا بندے دی خالی لوا لین اللہ جناب ابراہیم پیغمبر فرماندے نے بی بی اسماعیلان انہوں کمی دروازے دی چگاٹ بنگی کیوں لائی سو ہون میں آن تے بدل چھڑن جا بخاری پڑھ کے بیکھ لے ویرام اسماعیل علیہ السلام بارو شکار تو آئے نام تے بابے دی خوشبو آنی شروع ہو گئی کیوں جی کدی ماں تے باپ دی تر بھی خوشبو آئی کول تڑپری ماں بابا تڑپ رہا ہے پتہ ہی نہیں لیندہ اے ماں دی خیر ہی نہیں پوچھتا حضرت اسماعیل علیہ السلام اپنے مقام بھی گلی چی پہنم تے دماغ صحیح سی دماغ ساڑھے منڈے دے دماغ خراب ہوئے پہنے انہیں دماغ صحیح سی تے پتہ کی کہیں دنے فرمان دینے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی کر آئے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے پر آن دیئے حسنو جس دے دی صفائی ہے کار آئے خوشبواں پیاں دیاں نے برکتاں نظر پیاں دیاں نے آپ فرماندے نے کون آیا صحیح برکتاں پیاں نظران دیاں نے خوشبواں نظران آ رہیاں نے بیوی دے دسن دے انداز کہندیے داڑی ہناتی رنگی ابراہیم نام سی داڑی ہناتی رنگی ابراہیم نام سی پیاروں تے شوقوں تھانوں او کہندے سلام سی ونگی چگاٹھ کوئی گل سمجھائیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے پر آندیے حسنو جس دے دل دی صفائیے آپ فرماندے نے روٹی پانی پوچھیا سی کہ کوئی نہیں کہندی کچھ بھی نہیں پوچھیا بٹھایا بھی کوئی نہیں پانی بھی نہیں پوچھیا روٹی بھی کوئی نہیں کھلائی فرمایا کوئی پیغام دے گئے سلام کہہ گئے نے نالے کہندے نے چوکاٹ بدل دیویں کوئی گل کہہ گئے نے حضرت اسماعیل سمجھ گئے او تا آکھن لگا اسماعیل پیارا سی نی بے نصیبے او تے میرا باپ سہارا سی
اور کملیے تے میرا بابا ابراہیم پیغمبر سی تاکن لگا اسماعیل پیارا سی نی بے نصیبے او میرا باپ سہارا سی رب دا خلیل جدا مرتبہ پارا سی تیری زبان چنگی نائی او ونگی چگاٹ کہہ کے حکم لگا گیا بوا خراب بدل دیو فرما گیا تو یوں ہی چگاٹ تینوں کروں کڈا گیا تے نکل جائے اکھیں دسی نائی اے پہلا بندہ جنہیں پیو دے آکھن تے بیوی نو طلاق دیتی اے پہلی ہستی نبی تے گزارا کردہ جانا اور جدوں او دی بد اخلاقی حدوں ود گئی پھر ابراہیم علیہ السلام نے فرمایا طلاق دے چھڑ اللہ انہوں طلاق دے دیتی ایک اور چودھری سی او دا نام مزاد سی او دی بیٹی دا نام سیدہ سی او دے نال نکاح کر لیا اور شادی کر لی بابا جی نے نا سال چھمائی پھر ماریا چکر بھی اگے اسماعیل علیہ السلام تا ملے نہیں تے ہون دوبارہ مل کے آنے اللہ مولانا نے بڑی پیاری بات لکھی کہندے نے اور نکاح کیتا رب دے پیارے نے سال کو پچھوں پھیرے بابا جی نے مارے نے آن کے ویکھے پت دے محل چوبارے نے دیتی آواز پتر تائیں پھر دوبارہ آئے تے کی کہندے نے اسماعیلہ اسماعیلہ پکاریا پیو تو پتروں جی چاہے بلا سکتا ہے نا باپ جو ہے نا اللہ اللہ باپاں دی قدر دی توفیق عطا فرمائے اسماعیلہ اسماعیلہ پکاریا آواز محبت کر پہنچی پیاریا او نہیں گے گھر حضرت گیش کاریا تسی رکھو تشریف آون تائیں اے بی بی بڑی صابرہ تے شاکرہ ابراہیم پیغمبر فرماندے نے بی بی اسماعیل کتھے پہلی بی بی آندی سی ایتھے کتے باہر گیا ہے ایتھے کتے جنگل چ گیا ہے اے آندی حضرت تسی بیٹھو روٹی کھاؤ پانی پیو تواڈے کپڑے میلے ہوئے پہنے مینوں لا دیو میں تو دینیاں تواڈا سر صبر دے کٹے نال پریا پیا ہے نا تے میں تواڈا سر بھی تو دینیاں بابے دا دل خوش ہوئی جا رہا ہے نا اللہ اکبر اللہ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے بی بی مینوں اپنی ڈاچی تو اترن دے اجازت نہیں نام اسواری تو اترنے دی اجازت نہیں اے بی بی بڑی سیانی او مقام ابراہیم پتھر جنوں حاجی ویکھ کے آندے نے جدا تذکرہ اللہ نے اپنے قرآن چ کر دیتا ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى جتھے ہر حاجی نو طواف کرن تو بعد دو رکعتاں پڑھنیاں پیندیاں نے صحیح ابن خزیمہ دی روایت اے بھی پتھر جنتی پتھر ہے حجر اسود بھی جنتی پتھر ہے اما جی نے وہ پتھر ریڑ کے لاگے کر دیتا تے کہندیاں نے بابا جی تساں زمین تے ہی پیر نہیں نہ رکھنا انج کر کے اپنا پیر پتھر تے رکھ دیو ادھروں تھوڑے جنے ہو جاؤ نا میں تواڈا سر بھی تو دینیاں کپڑے بھی تو دینیاں بابا جی دا سر بھی توتا کپڑے بھی توتے ادھروں پھر دوبارہ سر توتا کپڑے بھی توتے بابا جی خوش ہوئی جا رہے ہیں تے پیار تے محبت دے نال پوچھدے نے بیٹا تواڈا گزارا کیویں ہو رہا ہے وقت کیویں پاس ہو رہا ہے اے بی بی بڑی صابرہ تے شاکرہ آندی اے لوکی کھاونے اناج اسی گوشت اڈام دے بابا جی روز ہی گوشت کھائیدا ہے اصل چنا اسماعیل علیہ السلام چاہتے سن کہ پاک حلال رزق کھاواں تے انہوں نے سوچیا سب تو پاک تے حلال رزق ہو سکتا شکار دا ہو سکتا تے شکار کرنے بھی بڑی دور جانا پہنا سی کیونکہ حرم دی عادت تے شکار بھی منع ہے نا شکار کرنے بھی بابا دور جانا پہنتا سی شکار کر کے لین اے بیبیاں دی حضرت جی کدی مغرابیاں کدی تتر بٹیرے کدی خرگوش
کدی کوئی جانور پھر لطف دی بات ہے انہاں جانوراں نوں اسی کدی پانی نہیں پلایا، کدی سردی گرمی دا انتظام نہیں کیتا، کدی جے اسی گوشت اڈام دے رب دے احسان گنتی وچ نہیں آمدے، پڑھ دے نمازاں سجدے سیس جکام دے، بڑا احسان اللہ سائیں۔ بابا جی لوکی روٹیاں کھاندے نے، اسی بوٹیاں کھانے ہاں، بابا اگے خوش ہوندا پیا سی، بابے نے دعا کر دتی، میرے تیرے پیرو مرشد فرماندے نے اماں جی جے روٹی دا تذکرہ کر دے، دانیاں دا تذکرہ کر دے، وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میرے اسماعیل دا تذکرہ کرو نا، قرآن چ میرے اسماعیل دا ذکر پڑھو نا، انہو کانا صادق الوعد۔ اللہ جی اسماعیل کون سی؟ فرمایا وعدیاں دا بڑا سچا سی۔ کیوں جیسی وعدے نے سچے ہیں؟ 100 چ ایک بندہ، اے معاملہ بڑا اوکھا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جدا وعدہ نہیں او دا ایمان ہی کوئی نہیں۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ اس آیت دی تفسیر چ لکھتے ہیں حضرت اسماعیل علیہ السلام نے کسی نے وعدہ کر لیا، وہ بندہ وعدہ کر کے میں آنا تسی تے ٹھہرو، تے کئی دن اتھے ہی کھڑے رہے، بلکہ ایک امام تو انہوں نے قول لکھا کہ سال انتظار کر دے رہے۔ اور حافظ ابن کثیر لکھتے ہیں میرے مصطفیٰ نبوت تو پہلا نا ایک بندہ کہندا سونے ایتھے ٹھہرو میں آنا، انہوں چیتا بھول گیا، حضور وہ 3 دن تک انتظار کر دے رہے، وہ 3 دنوں کے بعد لنگیا نا اتوں تے ویکھ کے میرے مصطفیٰ نو پریشان ہو گیا، کہندا سونے تسی ایتھے کھڑے جی، آپ فرماندے نے جی میں محمد نے وعدہ پورا نہ کیتا تے کون کرے گا وعدہ پورا؟ اللہ سانو بھی توفیق عطا فرمائے، اور جڑا وعدہ کریا کرو پورا کریا کرو، سوچ سمجھ کے کریا کرو۔ وعدے دی خلاف ورزی کرنا نفاق دی علامت۔ امام بخاری رحمت اللہ علیہ بڑے بڑے تاجر دے بیٹے سن، انہوں کو ایک سودا سی، تاجر آیا کہنے لگے حضرت آج سودا سانو دے دیو، امام صاحب فرماتے نے ٹھہر کے آج، اس تو بعد ایک اور تاجر آیا کہندا حضرت اور جڑا فلاں سودا ہے نا 50,000 منافع لے لو وہ دے دیو۔ امام صاحب فرماتے ہیں تواڈے تو پہلا ایک پارٹی آئی سی، میری انہوں نے گل بات تیری ہوئی، لیکن میں دل چ نیت کر چکی ہوں یہ سودا انہوں نے دینا، تسی لاکھ بھی منافع دیو میں اپنا ارادہ بدل لی تیار نہیں۔ اس بہانے آخر ساڈے مسلمان تے تھوڑے تھوڑے پیسے سے بدل جاندے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے میرا نبی اسماعیل وعدیاں دا بڑا پکا سی، تے اپنے گھر والیاں نوں نماز دا حکم دیندا سی، زکات دا حکم دیندا سی، تے اللہ پاک فرماندے نے پھر اساں اپنے پیغمبر ابراہیم علیہ السلام تے اور ایک نام کیتا، او کی نام ہے غور کریں دوستا، اس سورت دا نام سورہ ہود 12واں پارہ ہے۔ اللہ پاک فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ۔ ہن ساڈا جیے کر پیا او جڑی بڈھی سارا ایک پہلا تا ہاجرہ نو پتر دیتا، اللہ فرماندے نے ہن ساڈا جیے کر پیا حضرت سارا علیہ السلام نو 99 یا 96 سالاں دی عمر چ، بابے دی عمر 100 سال ہے، مائی سارا دی عمر 99 سال دے لگ بھگ، اللہ فرماندے نے ساڈا جی کر آیا اسی ہن بڈھے وارے اینوں وی پتر دے دئیے نا تاکہ ترسدی نہ رہے۔ اللہ پاک فرماندے نے میں جبریل نو آکھیا جبریل جا 10-12 فرشتے لے جا تے جا کے میرے پیغمبر ابراہیم نو مبارک دے آؤ۔ اللہ
قرآن دے الفاظاں تو لگتا ہے بھی فرشتے جڑے سی نا وہ زیادہ سن، بہت زیادہ فرشتے سن. تے آئے کیویں ہے تے نوری مخلوق ہے نا، فرشتے نوری مخلوق نے، پر اللہ دا قرآن کہندا ہے حضرت ابراہیم علیہ السلام کولے بندے بن کے آئے، خاکی بن کے. اللہ کیوں جی نوری انسان بنے تے سونا کڈا ہوئے، خاکی بن کے آ گئے. تے بابا جی مہمان نواز بڑے سن. تفسیر قرطبی چ لکھیا ہے ایڈے مہمان نواز سن کہ جڑا مکان انہاں بنایا سی نا انہوں چاروں طرف دروازے ادھر بھی ادھر بھی ادھر بھی ادھر بھی وچکار بہ رہندے. جڑا پرونا لنگے نا انہوں کہندے یار روٹی کھا کے تے پھر جائی. ایڈے مہمان نواز. تے 3 دن ہو گیا کوئی پرونا نہ آیا بابا جی کو آ بھی بھوکے پھرتے کوئی پرونا آوے تو روٹی کھاواں. اللہ سانو بھی توفیق عطا فرمائے. خیر کئی تو ایویں پرونے بن جاتے ہیں نا مہمان تواڈے. اللہ تے بابا جی ابراہیم پیغمبر مہمان نواز بڑے تے 3 دن ہو گئے سن پرونا آیا کو نہیں. جدو ویکھیا نا بھی 10-12 کٹھے ہی آ گئے تے انہاں دے آون دا طریقہ قرآن نے بیان کیتا. قالوا سلاما حضرت ابراہیم پیغمبر نو آ کے آندے نے السلام علیکم. اب یہ طریقہ قالوا سلاما قالوا سلاما حضرت جی سلام علیکم قال سلام. اگوں ابراہیم پیغمبر فرماندے نے وعلیکم السلام. سلام دا جواب دیتا انہاں پرونیاں نو بٹھا دیتا. تے قرآن کہندا ہے فما لبث ان جاء بعجل حنیذ. مائی سارا نو کہندے نے پرونے 10-12 نے آئے بھی اوپرے جانے واقف تے ہے نہیں کوئی نہیں. انہاں نو بھوک لگی ہوئی ہوئے گی. انہاں کولوں پوچھیا نہیں کی کھاؤ گے، ٹھنڈا پیو گے کہ تتا پیو گے، کی کھاؤ گے، پوچھے آئی کوئی نہیں. بیگم نو کہندے نے اما جی سارا علیہ السلام نو کہندے نے باہر پرونے آ گئے نے جلدی انتظام کرو. تے مائی صحابہ نے بڑیاں چاواں دے نال ایک بچہ پالیا سی جنہاں نے قربانیاں کرنیاں ہوندیاں نے جویں اے جانور پال دے نے پیار تے محبت دے نال. مائی سارا نے بڑیاں چاواں دے نال ایک بچہ پالیا سی. ویکھیا پرونے چوکھے نے چھتی چھتی چھری پھیر دیتی. قرآن کہندا ہے بچہ بھی موٹا تارا سی پلیا ہویا بچہ تے انج کر کے روسٹ کر کے نا پن کے فما لبث ان جاء بعجل حنیذ. پیسے نال کھانے آپ دے اگے ہوں مطلب دوجے پاسے بوٹی چنگی ہوئی تو ریڑھ کے ادھر کر لوں پانڈا نہ. بسم اللہ پڑھ کے کھانا ہے، سجے ہاتھ نال کھانا ہے، آپ دے اگوں کھانا ہے. ایک چودھری کھبے ہاتھ نال کھان ڈیا کہنے چودھری کھبے نال کھاندے آ سگٹاں تے میں ویکھیا سارے کھبے نال پیندے آ آندا بھی اے بھی او جی شاید چلو کھبے ہاتھ نال کھا پی لیے داری کوئی. ایک کھبے ہاتھ نال کھان ڈیا میرے مصطفیٰ نے فرمایا اوے چودھریا سجے ہاتھ نال کھا. سجا رب نے قادر دیتا سجے نال کھا. یہ پتہ کی آندا ہے انہیں آپ دی توہین سمجھی بھی میں سجے نال کھاواں نبی دی آکھے لگ آندا جی اے میرا ہاتھ اوتا ہوندا ہی نہیں، یہ اوتا ہی نہیں ہوندا. آپ اے صحیح سی کیتی بکواس اے صحیح سی اور میں اچھا نہیں اوتا ہوندا تے نہ صحیح. وہ پھر ٹل لا کے لیا وہ ہاتھ پھر اوتا ہویا ہی نہیں. ہویا کہ میرے مصطفیٰ نے جو کہہ دیتا سی. سبحان ابراہیم پیغمبر فرماتے نے کھاؤ بسم اللہ پڑھ کے کھا لو تے کھا کے الحمدللہ پڑھ لیا جے کھانے دی قیمت ادا ہو جائے. جبریل نازل کہتے ہیں ویکھے ایسے ہی رب نے خلیل بنایا. ہن اگے بوٹ پے نے پنے روسٹ کیتے ہوئے تے پرونے جڑے آ قرآن چ قرآن فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ. ابراہیم پیغمبر ویکھدے نے اے پرونے تاں بوٹی نو ہاتھ لاندے ہی نہیں. ساڈے تے کئی رکھدے کھا جاندے نے نا. قاری عبد الفیض صاحب اللہ انہوں نے صحت دے
وہ کہتے کوئی بندہ دوائی لین چلیا سی تے لنگھ پیا ایک اللہ دے بندے نے پوچھا کتنے چلے ہیں جی دوائی لین چلے ہیں کہتا روٹی کھا لے انہیں لیاؤ جی وہ دال دا ڈونگا لیا نا دال دا ڈونگا روٹیاں لین گیا تے آدھے دال پی گیا وہ روٹیاں لے کے آیا دال لین گیا تو روٹیاں کھا گیا وہ دال لے روٹیاں مک جان روٹیاں لے دال مک جا کے انہیں پوچھا بھی کتنے چلے انہیں پوچھا بھی کتنے چلے جی کہندا میدا خراب سی میدے دی دوائی لین چلیا کہندا پر رب دا نام ادھروں نہ لنگی اللہ بات فین جو ہو جاندے نا تو قرآن کہندا ہے فلما را ایدیہم لا تصل الیہ جدوں ابراہیم پیغمبر نے ویکھیا تو ہاتھ بھی نہیں لاندے پورا توڑ دے بھی نہیں روٹی نو ہاتھ لاندے ہی نہیں ناکرہم وَأَوْجَسَ مِنْهُمْ خِیفَةً حضرت ابراہیم علیہ السلام نے انہاں نو اوپریاں سمجھیا پتہ نہیں اے پرانے کتھوں آئے نے اوپریاں سمجھیا وَأَوْجَسَ مِنْهُمْ خِیفَةً تے اللہ دا قرآن کہندا ہے ابراہیم پیغمبر ویکھ کے ڈر بھی گئے گھبرا گئے کیوں گھبرائے غور کریں دوستا اگے لوگ جدا نمک کھا لیندے سن نمک حرامیاں نہیں سی کر دے میں دا نمک کھادا ہے میں دیا نمک حرامیاں نہیں کرنیاں اگے لوگ او دی قدر کر دے سن ہن تے جناب قدر ہی کوئی نہیں اوتھے ہی کھاندے نے اوتھے ہی بے ایمان گند مار دے نے نمک حرامیاں کر دے نے ابراہیم علیہ السلام گھبرا گئے فلما را ایدیہم لا تصل الیہ ناکرہم واوجس منہم خیفہ اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام انہاں نو اوپریاں سمجھ کے گھبرا گئے تے جناب جبریل سارا منظر ویکھ رہے نے اللہ اکبر اللہ تے نال دیاں نو کہندے نے بابا جی ابراہیم علیہ السلام نے سیاںیاں کوئی نہیں تے جبریل چھیتی نال بول پے کہندے نے قالوا لا تخف لا تخف انا ارسلنا الى قوم لوط حضرت ڈرن دی لوڑ کوئی نہیں اسی کم تے ہور چلے آم لوط علیہ السلام دیاں بستیاں مودیاں کرن واسطے چلے آم انہاں نو تباہ کرن واسطے چلے آم ومراتہ قائمۃ حضرت سارہ علیہ السلام پرے کھڑیاں سن پانڈے پونڈے پھڑا رہیاں سن تیڑاں پکڑا رہیاں سن فضحکت وہ ہس پیاں لوط علیہ السلام دی قوم نو تباہ کرنی چلے جے یا اس واسطے ہسیاں پہلا کیوں نہیں دسیا جے اسی کھپ گئے ہیں بچہ لال کیتا ہے بچہ پنے ہے پن کے تواڈے اگے رکھیا ہے تسی پہلا دس دیندے اسی نوریاں نوری کھاندے نہیں اسی انہیں وقتاں نو تنا پیندے فبشرناہا بے اسحاق اما جی ہسدیاں پیاں نے اسی کھپانو پیاں پرونے کھاندے ہی کوئی نہیں اللہ پاک فرماندے نے میں جبریل نو آکھیا چھتی بول اللہ جی کی کرام فرمایا اے بڈھی مائی نو کہہ دے اللہ تینو ہن پتر دین لگائی اللہ کہ جو دلوں روٹی پکائی سی انہوں نے نا کہ اتو تو پکائی سی انہوں نے پتا سی بھی انہوں نے نہیں کھانا نہیں پتا سی دعا کرو اللہ صحیح عقیدہ نصیب فرمائے یہ تے کتے کتائی ہوندہ ہے نا آپ میاہیا صاحب اللہ انہوں نے عمر سے برکت فرمائے ایک دن گل سنان لگے بھی دلی چ نا ایک میراسی نے پورے شہر دے مولویاں دی روٹی اڑک دیتی پورے شہر دے مولوی وہ سارے مولوی کٹھے ہو گئے نا تے انہوں نے نا با کے نا تے ہاتھوں تو آ کے تے آپ چلا گیا تے نہ 4 گھنٹیاں بعد آیا تے آ گیا دا بیٹھے جی آئے وہ نہ کہ اور کہندا میں تے انہیں جو گئی سی اے نہیں سی حقیقت بات سی اللہ دی قسم ابراہیم پیغمبر نے دلوں روٹی پکائی سی اتو نہیں سی اللہ بچہ لال کرنا سوکھی گل ہے اجے نہ قربانی کیتا پوچھو نہ کولو بچہ قرآن کہندا بے اجلن سمین موٹا پلیا بچہ اما یہ فرمائے پہلا دس دیو پھر تسی ایسی کھانا نہیں اس نوری ہیں اللہ جبریل کہندے نے
مائی صاحبہ نو کہندے نے تانوں مبارک ہوے، اے مرضی نہ ہوندی بھی 100 سال دی بڑھی مائی نو پتر دین لگا ہے، لگ کبا ہویا پیا بڈھی تے ماں جی پتہ کی کہندی ہے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے فسکت وجہہا، اس گھر والیاں دی عادتاں ہی رب نو کیڑیاں چنگیاں لگیاں نے، سارا قرآن ہی بنیا پیا۔ امائیاں تجربے نال کہندیاں نے کوئی گل عجیب جی ہوے نا کہندے ہائے ہائے ہن کیڑا ویلا ہے، اما جی نے نا انج کرے انگلی ماری نک تے فسکت وجہہا، انج کر کے انگلی مار کے کہن لگیاں قالت یا ویلتا آلدو وانا جوز وہذا بالی شیخا ان ہذا لشیء عجیب۔ ہن مینوں پتر ہوئے گا، ہن مینوں پتر ہوئے گا، آلے دو دا من ہے ہن میں پتر جماں گی، وانا جوزن بڈھی ہو گیاں، ہڈیاں پرانیاں ہو گیاں نے، وانا جوزن میں انج بھی بڈھی انج بھی بیمار، وہذا بالی شیخا ابراہیمی بڈھے میں بھی بڈھی، ان ھذا لشیء عجیب۔ ایک ہو جی عجیب باتاں کرن ڈے جے، جدو پتراں دے موسم سی ادو تو نے دتے نہیں، ہن بڈھے وارے کیویں ہوئے گا؟ حضرت جبریل کہندے نے قالو اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید۔ جبریل کہنے نے بی بی اللہ دیاں کماں تے تعجب کر دیاں جے، اللہ نے تانوں چن لیا ہے، رحمت اللہ علیکم وبرکاتہ، اللہ دیاں تواڈے تے خاص نظراں ہو گئیاں نے، خاص رحمتاں ہو گئیاں نے، او دیاں خاص برکتاں ہو گئیاں نے، انہ حمید مجید۔ ایتھے اللہ پاک نے کلی بیوی نوں ہی اہل بیت کیا، حضرت سارہ علیہ السلام نوں اللہ پاک نے ابراہیم علیہ السلام دی اہل بیت کیا ہے۔ اللہ پاک فرماندے نے میں تانوں چن لیا ہے، ابراہیم دے گھر والے ہو، ابراہیم نوں بھی چن لیا، تانوں بھی چن لیا۔ جبریل بول کے آندے نے قرآن جی قرآن فرمایا فبشرناہا باسحاق ومن وراء اسحاق یعقوب۔ حضرت جبریل کہندے نے بی بی تو تے پتر تے تعجب کرن نہیں ہے، اللہ نے فرمایا سی میرے نبی ابراہیم نوں پہلا پتر دی مبارک دیاں جے تے نال پترے دی بھی۔ تواڈے گھر پتر ہونا اسحاق، او دے گھر پتر ہونا یعقوب، تے اے بھی مزے دی گل ہون گے بھی نبی۔ دیکھیا صبر دا مل پیا، بڈھے وارے صبر دا مل پہ گیا۔ اما جی سوچن لگ پیا بھی ہوں تو ویلا ہی کوئی نہیں، دعا کرو جنہ میرے ویراں کولے بچے کوئی نہیں اللہ بچے دے دے۔ چند ساتھی میں نظر آ رہے ہیں جنہ کولے بچے نہیں، اللہ تو انہوں نے نیک بیٹے عطا فرما، جنہوں نے ایک ایک دتا ہی مولا جوڑیاں بنا دے، جنہوں نے دے چھڑی اللہ سونے انہوں دی اولاد نو نیک بنا دے۔ بابا جی ابراہیم علیہ السلام کہنے لگے جی تمہیں مبارک ہو، اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام بڑھے وارے ہی پتر دے دیتا اسحاق۔ اللہ وہ دی مرضی ہے نا، نام دے تے 120 سال تک جناب ابراہیم نبی نو 120 سال تک جناب زکریا نو پتر نہیں دیندا، وہ نام دے تے 80 سال تک ابراہیم نبی نو نہیں دیندا، 120 سال تک جناب زکریا نو پتر نہیں دیندا، نام دے لوط نو پتر نہیں دیندا، حضرت شعیب نو پتر نہیں دیندا، جے دین تے آوے مریم مانگ دی نہیں اللہ کمواری نو ہی دے دیندا۔ وہ آندھی میں پتر کی کرنا ہے، اللہ دے نے کم ہو چکے آئے، وہ مرضی حالت
اوتھے کسی دی چلدی نہیں، او اللہ اپنیاں چلاندا اپنیاں منواندا ہے. کہ جی منواندا ہے کہ نہیں؟ اللہ ہن 100 سال دی عمر چ پتر دی مبارک نال پوترے دی مبارک، انہوں نے شہ کھانی پیری کوئی سی، نہیں تو لڈوਆਂ دے ڈبے تو بغیر نہیں سی انہوں نے بھی لیاؤ مٹھائی لیاؤ. اللہ اے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ پاک نے ہاجرہ وچوں اسماعیل عطا فرمائے اور مائی سارا وچوں حضرت اسحاق عطا فرمائے. تے بابا جی نے پچھلے پارے ایک اور شادی کر لی. شادی کرنا تے عیب نہیں نا، بندہ بڈھے بارے بھی چاہے تے کر سکتا ہے، پر بڈھے تسی نہ کرے جی، نہیں تو پہلیاں کرو کٹ دین گیا. اللہ میں نے ایک بندہ کہنے لگا جڑا دوجی شادی کروا لینا مولوی صاحب وہ دی ماں ہی ہے نہیں مرਦੀ. میں آخیا وہ دی ماں کیویں نہیں مرਦੀ؟ آدھا کہ کتے ہور دے بھی کم گیا ہوئی ہے نا، وہ پتہ کیا دی ایکاں دی اس ماں کول گیا ہوئے دا، دوجیاں دی اس ماں کول گیا ہوئے گا، وہ دی ایک ماں مردی نہیں. ایک مولوی صاحب میں نے کہنے لگے میں آپ دی قبر تے بھی لکھوانا بھی دوجی شادی نہ کروایا جائے. معلوم ہوتا کام اوکھا ہے تے کتے کتے سوکھا بھی ہے. کئی نے 4 بھی کروائیاں نے، اللہ دی مرضی ہے نا، پر کام اوکھا بڑا جے کو بابا نہ ادھر نو پھسے. بابا جی ابراہیم علیہ السلام نے ایک اور تیجی شادی بھی کروا لی. اللہ نبی سی نا اللہ دے، اور نبیاں 40 بندیاں جنی طاقت ہوں دی. پھر پیغمبر ابراہیم علیہ السلام اللہ پاک نے اس مائی چن، اس مائی دا نام سی بی بی کنتورا، کنتور یا کنتورا دا نام سی. اللہ پاک نے پھر 6 بیٹے عطا فرمائے. مرضی والا نا بڑھے بارے بھی دے دیندا ہے. اللہ حضرت اسماعیل علیہ السلام پہلی جڑی بیوی سی وہ بے صبری نہ شکری سی، او دے چو بچی بھی نہیں پیدا ہوئی. تے دوسری جڑی بیوی سی او صابرہ تے شاکرہ سی، اللہ رسول دی یعنی کہ اللہ دی بھی فرما بردار، پیغمبر دی بھی فرما بردار. اللہ نے او دے وچوں 12 بیٹے عطا فرمائے. اور او دی لڑی وچوں آپ فرماندے نے کائنات دے سردار نبی نے فرمایا، صحیح بخاری چ لکھیا آپ فرماندے نے اللہ نے حضرت اسماعیل حضرت ابراہیم علیہ السلام دی اولاد چوں اسماعیل علیہ السلام نو چنیا اور او دی لڑی وچوں اللہ نے مینوں محمد نو پیدا فرمایا صلی اللہ علیہ وسلم. حضرت اسماعیل علیہ السلام دی لڑی وچوں یعنی کہ اگے چلدیاں او جڑا قبیلہ بنی جرہم سی، کچھ مکے آباد ہو گیا، کچھ مدینے آباد ہو گئے. چلدیاں کچھ واسطیاں دے نال اللہ پاک نے اپنے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم او دے چو پیدا فرمایا. اور پھر لطف دی بات دیکھو کیسی کہ آپ دے داد کا شہر مکہ ہے تے نان کا شہر مدینہ ہے. داد کے مکے، نان کے مدینے. سبحان اللہ، مکہ بھی اللہ، مدینہ بھی اللہ. اللہ مکے مدینے دی ہر نو زیارت نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.